چنگا پہلی واری بوہے تے لے آندے ہیں۔ بھرجائی وی کائی نہیں ودی اوئے، تے پانی دا گھٹ تاں پچھیا ہی کوئی نہیں۔ بڑا اتھے گئی ہے درزیانی تے آ جاندی ہے۔ باجیا، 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 گھر اگاں آ جا، بڑیا توں بھرا ہے، تے اتھوں کیہڑا اوہلا ہے؟ اگاں گھر لے آندے اسے واسطے پئی چاہ دا کپ ہوندا ہے۔ ہن میرا نک نہ وڈھو، میاں پینا پانی شانی۔ نادیہ، نادیہ۔ جی بھائی۔ آ پانی تے لے آویں اوروں۔ لیٹ ہوندی پئی ہے، جلدی کر یار۔ یار، جانے آں، تینوں پتہ میں مال دی وی کرنی ہوندی ہے۔ تے بندہ سارا دن کھپ جاندا ہے۔ بھائی، پانی۔ ہاں، دیو سو۔ بھائی، اے دے چھڈو کو۔ چھوہرے کجھ ویکھے کر، چج کر لیا کر، 24 گھنٹے دتھی ہوئی ہوندی ہے۔ اچھا، اچھا، کوئی نہیں۔ دھو کے جا لیا۔ نہیں، نہیں، خیر ہے، کوئی نہیں، مڑ اگاں پی لیساں گا، کوئی نہیں مسئلہ۔ نہیں یار، جا۔ ہن آکھیا نہیں، مڑ اگاں پی لیساں گا، کوئی نہیں مسئلہ۔ اللہ جا۔ اچھا بھائی۔ خیر ہے، کوئی نہیں۔ تے اے بہن ہے تیری؟ بہن ہے یار، مڑو او بالاں آلا کھولے، میں جھڑکدا وی نہیں یا مریندا وی نہیں۔ میں اواڑ گواڑ اچھن، پتہ نہیں کیوں بہن بھرا لڑدے رہندے، تینوں پتہ ملکاں دے منہ وڈے ہوئے ہوندے نے۔ نہیں، نہیں، صحیح ہے، بہن نال لاڈ رکھیا کر، نہ لڑیا کر۔ تے چنگی ہے ماشاءاللہ بہن۔ میں تاں یار جاؤ کوئی نہیں، میں تاں مال دا ایویں پٹھے۔ ہر ویلے ڈرامے بازی تیری شروع راہسی۔ کل توں لے گیا توں شامی میرا چوکا چھڈیا۔ اج تے شامی میں تینوں بالکل نہیں لے کے جاندا اس سائیڈ، ٹھیک ہے نا؟ گھنٹے بعد ویکھ لا ٹائم، گھنٹے بعد اتھے تینوں لے کے آمساں گا۔ توں میساں ہے، توں رج کے میساں ہے۔ کل توں مینوں کی آکھیا، اتھے آندے پئے 10 منٹ، تے اتھوں آندے پئے آں، تے توں اچھا، میری گل تاں سن۔ میں بھائی اج کوئی نہیں جانا۔ ہٹ کے روٹی وی تیں دے گھروں کھاونی ہے میں۔ مڑ تے میں چلو تینوں لے جانا روٹی توں۔ بھرجائی نوں آکھ چھڈیں فون۔ پر اے گل ہے جے توں مینوں شام نوں گھر تے میں روٹی کی آکھاں؟ بڑیا نہیں، دوپہراں دی روٹی اتھے کھانی ہے، مڑ آکھے شام، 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 شام۔ خیر ہے، کملا تاں نوں توں۔ کی حال ہے ماشا، ٹھیک ہے؟ بسم اللہ، بھرجائی کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کدے لیٹ لیٹ، کدے گئی ہوئی آ؟ اج تے درزیانے والی گئی آں، تے نادیہ دے کپڑے دتے ہوئے آ، او لین گئی۔ پریشان تاں نہ ہو گئے بھئی اج تہاڈے بوہے تے ہی آ کے بہہ گیا میں؟ نہیں، نہیں، کیوں پریشان ہو؟ اس مینوں مجبور کیتا ہی، نہیں تے میں تاں تینوں پتہ بوہے چوں باہر ہی کھلوتا رہندا ہاں ہر ویلے۔ صحیح گل ہے۔ ہاں۔ ایہدی کاوڑ نہ کرے، بہوں بڑبولا ہے، اے پتہ نہیں۔ بھرجائی، آ میں رب توں گیا اج بوہے تے توڑ۔ تے دل ہے تیرے ہتھاں دی بھاویں دال ہی پکی ہوئی ہووے نا، گھنٹے بعد اساں ہٹ آونا۔ روٹی ایتھوں کھاونی ہے۔ تینوں میں صحیح دساں، مچھی، کٹے دا گوشت، مرغا، سب نوں دفع کر، دال بہوں سوہنی بنی ہے۔ تے مڑ مینوں ویکھ لا، پہلے ہی پتہ لگ گیا بھئی بھرجائی دال بہوں چنگی بنیندی ہے۔ ہاں۔ تے اچھا، ہن تسی کدھر جاونا ہے؟ کیوں، ہن میں تینوں لکھ دیواں؟ تے دس چھڈو نا۔ آئے بلو تے جانا ہے تے ایئں جاونا ہے بھرجائی، ایئں جاونا۔ کل وی توں لے گیا تے آکھے ہنے اسی آمدے پئے آں۔ کوئی نہیں مسئلہ، بس ایویں ہنے آ جاونا۔ روٹی جو آندے پئے دوپہراں دی توں کھاونی ہے مڑ۔ ٹھیک ہے بیلیا۔ ٹھیک ہے۔ اچھا جو۔ اساں لازمی روٹی کھاونی ہے بھرجائی دوپہری۔ پکی پئی ہوسی۔ توں تے مڑو جیل کھا لئی۔ روٹی میں کھاونی، پکا دینی آں تینوں من۔ آ گئے ہو؟ ہاں، آ گئی ہاں۔ کی ہوئے؟ میں کوئی گل کرنی ہے تہاڈے نال۔ دس تے سہی، کی گل میرے؟ اے جیہڑا بھائی دا دوست نہیں آیا بیٹھا ساڈے گھر؟ ہاں، مشیر۔ ہاں، جیہڑا ہن گیا ہے۔ ہاں، ہاں۔ اے نا مینوں ٹھیک نہیں لگدا۔ نادیہ، مینوں انجے نا محسوس جیہا ہویا بھئی ایہدی نظر نا نہیں ٹھیک ہے۔ تے تیرے بھرا نال گل کرے۔ میں نا ہن پانی دیون لگی ہاں تے اس میرا نا ہتھ پھد لیا۔ سچے؟ گلاس میرے کول ڈھہ گیا۔ تے بھائی نوں نا تسی آکھو بھئی اپنے بیلی جیہڑے ہن نا ہوندے جتنے وی ہن، انہاں ساریاں نوں باہر رکھیا کرن۔ گھر لے کے آون دی کوئی ضرورت نہیں۔ اچھا میری دھی، نہ ٹینشن لو، میں تیرے بھرا نال گل کرساں، ٹھیک ہے؟ تے ایویں نہ کمبی جا، ویکھ کیویں جسم کمدا پیا سوں۔ تے توں کیوں لے کے آئی ہے پانی؟ آپ ہی پیا لا دیا اٹھ کے۔ بھائی آکھیا ہے بھئی پانی لے آ، تے میں تاں پانی لے کے آندا ہے۔ تیرے بھائی دا میں کی کراں؟ اینوں اے نہیں سمجھ آندی بھئی دوستاں نوں گھر نہیں بہائی دا۔ جوان دھی ویہڑے چ بیٹھی ہووے نا تے انہاں نوں باہر رکھی دا ہے۔ لیکن اے بہوں خطرناک چھوہر ہے۔ بھائی دا بیلی جیہڑا بہوں خطرناک لگدا پیا۔ ہلا ٹینشن نہ لے، میں تیرا بھائی۔ بھائی آندا ہے تے پہلے اے گل کرنی نے، مینوں نہیں اس گل دا پتہ۔ چلو میں گل تے کراں گی اوہدے نال، آ جاندا ہے نا، گل کردی ہاں۔ ہاں، ٹھیک۔ چل اچھا، ٹینشن نہ لے ہن۔ اچھا، ٹھیک ہے۔ آمدا، ایہدے نال کردی آں گل بھئی ایس آما شیر نوں باہر ہی رکھیا کر۔ اج ایہہ حرکت کیتی اے، کل نوں ایہہ کی کرے گا ایتھے؟ مینوں تے بھئی اپنی دھی دا بہوں ٹینشن لگی کھلی، اتنی کمبدی پئی اے۔ اس گھر دے وچ نا صرف میں نوکر بن کے آئی ہاں۔ میں اس گھر دے نا صرف کم ہی کرنے میرے نصیب وچ رہ گئے نیں، ہور تاں کجھ وی نہیں۔ نہ کوئی سکھ دی چیز ہے، نہ میرے کول سہولت دی کوئی چیز ہے کہ سہولت دیاں چیزاں ہوندیاں ہن، کوئی ٹوکریاں شوکریاں بھانڈے رکھن واسطے۔ محلے داراں دے میں ویہنی آں، اتنے سکھ ہن۔ میرے والا دو کپ ہن، دھو لے تے پی لے، ڈیک لے۔ آ گیا بختاں والیا؟ ہاں، نہ آونا؟ نہیں۔ نہ وی آویں تاں کی ہے؟ ایتھے کیہڑا تیرا گھر بار ہے؟ تیرے تاں یار بیلی نبھاؤ رہن تینوں۔ اصول کی ہوندا ہے جے چوں لگدیاں نال میں ٹر پمنا تاں؟ ایہہ مینوں اصول ہوندا ہے الٹا۔ او تے اصول ہی ہوندی، ذات والی ہوندی ہے۔ بھئی، چار لگدے میرے ہن، انہاں دے نال آ جا کی لینا۔ تینوں ایتھے ویہلی بیٹھی نوں تکلیف ہوندی رہندی ہے۔ ویکھی، شرم نوں آندی پئی۔ میرے کول کوئی سہولت دی چیز ہے؟ نہیں، تیرے کن میں کچن بنوا کے دیواں تینوں، جیندے وچ توں تاں کھلو کے تے دھوندی رہویں۔ اتاں دو، او وی گل کوئی نہیں۔ بندے دا دل کردا وی ہے۔ مینوں وی شوق ہے انہاں چیزاں دے، لیکن ٹوکری تاں کم از کم ہووے جیہدے وچ میں چار بھانڈے ہی رکھ لواں۔ اچھا۔ او وی میرے کول ویکھن ٹھکانا لیندا پیا، کھا کھا کے ڈھڈ بھریا رہندا ہے نا ہر ویلے۔ تے میرے ہلکا وڈھی کھلوتا ہی ہے، گنا چوپدا پیا تے گنے توں ڈکار آمدے رہندے، کھا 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 کے۔ چوکھا میں کھاندا رہنا۔ ڈکار تاں ہی لیندا پیا، جیویں پتہ نہیں بریانیاں تے برگر تے شوارمے تے بوتلاں پی کے آیا اتھوں۔ ڈکارا تاں ہی میرے منہ تے مریندا بیٹھا میں۔ تیرے کھانی لئی آواں پیک کرا کے؟ تے ہور کی، میرا ڈھڈ کوئی نہیں، میرا منہ نال کوئی نہیں؟ چپ کر، ایویں دماغ نہ خراب کیتا۔ کی میں روزہ رکھدی ہاں ساری دیہاڑی؟ روزہ رکھدی ہاں۔ کھاندا ویکھ بیٹھا میرے سامنے، مڑ وی ہٹ کے، مڑ وی شرم تاں نہیں آندی پئی۔ گھر چینی مکی ہوئی ہے۔ پتی کوئی نہیں گھر۔ ہیں؟ تے آٹے مکے نوں کتنے دیہاڑے ہو گئے؟ پن پن کے دودھ لے آونی آں تے پکا دینی آں، دو ٹکڑے بنا لینی آں تے کھا لینی آں، لک لینی آں۔ ہزارے تاں کوئی نوں، 10 ٹوپے میں چکی تے سٹ آیا، او جا کے چا نوں سکدی، توں رن بنی ودی ہے، گلاں کرن لگیاں توں اپنا نہ دیندی۔ صحیح۔ صحیح ہے، انج۔ صحیح ہے، صحیح ہے۔ کی ذات ال پمدی پئی آئی جے چکی تے لگی جاویں آ، توں چا ہی لے آویں آ۔ توں میرا چا ناں لویں آ، تینوں دے چھڈنا کرتا جیہڑا میں آپے دے لواں انہاں نوں۔ ہاں، توں علاقے دا ایم پی اے ہے نا ایتھے دا، جیہڑا تیری ایتھے چلدی ہے، سارے لوگ تیری بک بک اگوں تیرا ناں چلدا ایتھے۔ نہیں، نہیں، بک بک کرن دی تے تینوں بڑی پتہ ہے بھئی کیویں کرنی ہے گھر والے نال۔ تے چگل چگل کرن دا تینوں بڑا ول آمدا۔ ایہو او لگی جاویں آ تے آ دو قدم آ نہیں، اتھوں آٹا چائی لیاویں آ تے کھا دھک لویں آ۔ میری چگل چگل تاں بھیڑی لگدی ہے، تے جیہڑی میں گزارے کریندی ودی آں تیرے گھر بھکھ ننگ تے، او تینوں کدی نظر نہیں آئے۔ انہاں تے کدی نہیں آکھیا بھئی۔ چلو ٹھیک، چلو ٹھیک ہے، گلاں ایہو ثابت کرنا چاہندی ہے نا، بھئی گھر آمنا تے شروع ہو جانی ہے تے آمدا کیوں آں میں؟ تے ٹھیک ہے، میں جاندا پیاں، میری تے روٹی پکی ہوئی ہے پریمی دے گھر، سمجھ آ گئی ہے۔ کھاونی دھکنی ہووی نا تے اتھوں او جا کے آٹا چا لویں، سمجھ آئی ہے؟ او وی دماغوں نا فارغ ہن تیرے بیلی وی جیہڑے تینوں کھویندے ہن، ویہلے نکمے ہن۔ شاباش تے رحمت اللہ دی۔ ایہو ہی آکھساں۔ جا انہاں نوں روک کے آ بھئی نہ پکائی کرے نا۔ میں انہاں نوں کیوں روکاں؟ بے دانتی سوانی۔ ہک دن تاں انہاں نوں وی عقل آ ہی جاسی نا، اے ویہلے نوں اسی کیوں کھویندے آں؟ عقل جس ویلے پرنیوے لگی آ میرے نال، تینوں عقل آیا۔ انہاں نے کوئی نہیں آونا۔ ایہو تاں میں غلطی کر بیٹھی ہاں، اس ویلے ٹھوک بجا کے جواب دیواں نا پیکیاں نوں، آکھاں بھئی اے ویہلے نکمے نوں کیوں کوئی نہ دیو مینوں میرا نہ۔ کوڑا ہور میں لبھنا ہی کوئی نہ، واہ واہ۔ توں ایں کوڑا سچا کتھوں؟ ہن ویکھ ہاں، مڑ وگ گیا، ویکھ لا، مڑ میری گل تاں کتیاں دے اگے۔ نہ مینوں ہاں کیتی سو، نہ نہ کیتی، نہ آٹے دا دسیا، نہ کسے شے دا بھئی میں لیا دینا۔ آکھے میری تاں روٹی پریمی ہوراں نے۔ واہ، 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 واہ۔ پریمی چس آ گئی ہے۔ یا ہزارہ ہوٹل جیہڑا ہے نا، اوندی دال چس دی آ۔ تے یا آئی تیرے گھروں کھادی، ایندی چس آ۔ دال ماش ویسے گوشت دے ریٹ the ہوئی کھلوتی۔ مہنگی ہوئی کھلوتی تے سارے۔ مینوں گھروں فون آ گئی۔ میں ہن نکلدا۔ تے ٹھیک ہے، مڑ انشاءاللہ جلدی ملساں گے۔ ٹھیک ہے۔ چنگا، اللہ۔ شامی مینوں فون کریں، ہیں؟ ٹھیک ہے جی، ضرور کرساں۔ وے، میں تینوں اک گل دساں؟ ہاں۔ اینوں نہ لے کے آیا کر گھر۔ کیوں، خیر ہے؟ توں ایہو تے لڑ پیا کر، اے نہ پچھیا کر بھئی گل کی ہوئی۔ کی تیرے ہتھیں پے گئے؟ لیکن ایہدی نظر نہیں ٹھیک۔ اے جدوں وی ویہندا چھوہر والے بہوں بھیڑا ویہندا۔ اوئے، ایہو جیہا نہیں، توں ایویں نہ چگل چگل۔ صحیح ہو گیا، ایہو جیہا نہیں۔ ایہو سوانیاں دا شک۔ تینوں بہوں اعتبار ہے اس تے، بہوں اعتبار ہے، تے لیکن ایہو اعتبار تیرے نک تے ٹھکنا ہی۔ توں جتنا مرضی کھپدی رہویں نا، یا مینوں کوئی وی چا آکھے نا، مینوں اتنا کو اپنے دوست تے اعتبار ہے۔ صحیح۔ میں انھا نہیں، میں پاگل نہیں، میں روٹی نوں انھا نہیں سددا۔ اگلے دن پتہ ای اوہنے کی حرکت کیتی ہے، ویکھی آئی آ؟ تینوں کوئی نہیں وکھنی۔ او چھوہر پانی کتے دیندی پئی آئی، توں ہی سد ماریا تے اوہدا ہتھ نپ لیا سو۔ ہتھ نپ لیا سو؟ ہاں۔ کیوں جھگڑا ماری رہندی؟ خدا دا ناں ای، لیکن انہاں دوستاں نوں آ گھروں باہر رکھیا کر۔ ٹھیک ہے نا، جے پانی وی دیونا ہے، جو وی دیونا ہے، اس کندھوں پار انہاں نوں باہر چھڈے تو تھائیں اپڑ ہوسی۔ میری ایہہ دھی۔ سیانے آہندے نیں، اس تے اعتبار کرو جیہڑے اکھیں ویکھو۔ ہاں۔ جیہڑا اکھیں نہ ویکھو، اس تے اعتبار نہ کرو۔ تیرے کتے تے مینوں ویسے اعتبار کوئی نہیں، اتنی گل ہوندی تے اتنی نال لا کے کر چھڑیندی۔ چلو ٹھیک ہے، ہاں۔ جدوں تینوں پتہ لگے گا نا اس گل دا، ہاں۔ تینوں اپنے آپ ہی آئے گا یقین بھئی ہن سچی آئی او، او سچی بھونکدی آئی میرے اگوں۔ لیکن خبردار، اگے توں تیرے دوست بوہا نہ ٹپن۔ ٹھیک ہے۔ او تے جدوں میں آپ ویکھ لینا، مینوں پتہ ہے کیا چنگا تے کیا غلط ہے۔ تیری بھین جوان ہے، او گھر وچ بیٹھی۔ اللہ پردے کجا۔ تیرا کم نہیں کسے نوں لے کے ڈائریکٹ ویہڑے چ واڑ آویں۔ اج کل انہاں دیاں دوستیاں وی نوں چنگیاں۔ ایہدی خدا رکھوالی کرے نا، اوہنوں کجھ وی نہیں ہو سکدا۔ اللہ ہر دے پردے سلامت رکھے۔ صحیح ہو گیا۔ ہاں۔ توں تاں مننی کوئی نہ۔ ہن نہ مننی ہے کدی۔ سر کھاندی پئی؟ تینوں پتہ لگسی جدوں تیرے نا اسے آما شیر جنڈیاں توں ہتھ پایا۔ میں تے تینوں کجھ نہیں آکھدی۔ جنڈیاں توں صرف منافقاں والی گلاں پئی کریندی، ہک دوئے توں بیلی پئے دور ہو جاویں۔ چنگا سمجھ۔ بسم اللہ کراں۔ کی حال ہے؟ ٹھاک، الحمدللہ۔ کدے اتنی غیر حاضری لوائی نے، گھر تے مڑو ایں قدم ہی نہیں ٹکدا تہاڈا۔ میری سہیلی دا تھوڑا جیہا کم آئی تے او مینوں لے گئی آئی۔ اوئے ہوئے، اللہ دے بندیا، ایڈے پاند کیتے نو بھئی جناب ہوراں دے ہتھاں دی پکی ہوئی روٹی کھاساں گیا۔ کی مطلب؟ تسی تے مڑ گھر لدھے ہی کہیں نے۔ کی مطلب میرے ہتھ دی پکی ہوئی روٹی؟ کملیا، انہاں ہتھاں واسطے تے جیہڑا ہے نا، دل آہندا ہے بھئی ایں توں انہاں ہتھاں نال مینوں ایں پھاہ دے چھڈیں تے تیرے ہتھوں مر جاواں۔ تینوں ویسے شرم تے نہیں آندی پئی؟ کیوں؟ میرے بھرا اگر تینوں گھر واڑیا ہے تے اس دا ہرگز ایہہ مطلب نہیں کہ توں میرے تے غلط نظر رکھیں۔ اور جیہڑے دوست ہوندے ہن نا، او بھرا ہوندے ہن۔ تے انہاں دیاں بھیناں بھیناں ہوندیاں ہن، جے ویکھیا جاوے تاں۔ خوش قسمتی میری کہ تیرے بھرا مینوں گھر واڑیا۔ تے ہن اپنی وی خوش قسمتی ایہا سمجھ کہ تیری میری دوستی ہو جاوے۔ تے ہور اللہ توں کی لینے؟ او ہیلو، میں نا اک عزت دار لڑکی ہاں، ٹھیک ہے نا؟ تے جیہڑے میرے بھرا دے دوست ہن نا، او میرے واسطے بھرا ہی ہن۔ کملیا، اپنے دماغ وچوں نا غلط فہمی کڈھ دے تے بہتر ہے۔ سارے بھرا نہ بنا نا، اک ادھا میرے ورگا دوست وی بنا لے۔ بکواس اپنی بند کر۔ کاوڑ تاں بہوں تیرے چ ہے۔ جیہڑیاں ایں غصہ کریندیاں تے نخرے کریندیاں نا، مینوں اوہ چنگیاں لگدیاں۔ حرکت میں اپنے بھرا نوں دساں تے سوچ تیرا اس کی حال کرنا ہے۔ ہن اس حد تک آ جاسیں کہ بھرا نوں دسیسیں۔ تیری میں نا اگلے دن وی ویکھی آئی، جیہڑا توں میرا ہتھ پھڑیا آئی۔ سمجھ آئی نا؟ تے اج مڑ توں بہت گندی حرکت کیتی۔ بہتری تیری اسے چ ہے کہ توں انہاں حرکتاں توں باز آ جا۔ نادیہ، بہتری اسے چ ہے بھئی اسی اک ہو جاویے۔ او چنگا نہیں؟ کیوں اللہ دے بندے ایویں کھپدی ہیں؟ تینوں کسے گل دی کمی آون دیواں؟ مطلب توں بندہ نہیں بن سکدا، اس حرکت توں باز نہیں آ سکدا۔ یار، بندے سن لیسن، گل تاں 50 واری سنن۔ ہن میرے بھرا وی ایہہ گل سننی ہے تے میں اوہنوں جا کے آپ دسنا ہے کہ جس بے غیرت اپنے بیلی نوں گھر واڑیا ای، اس دی گندی نظر تیری بھین دے اُتے ہے۔ زندگی دے وچ نا سکھ توں او کئی نہیں ویکھے ہونے جیہڑے آ منچیر نال لا کے۔ مینوں تیرے سکھ نہیں چاہیدے، سمجھ آئی نا؟ تے اپنی بکواس جیہڑی نا بند رکھ۔ سوچ لا، شام۔ مینوں سوچن دی ضرورت ہی نہیں، میں لعنت وی نہیں کردی۔ جیویں میرا او بھرا ہے نا، اونجے میرا توں بھرا ہے۔ چپ کر، بھرا والا تے لفظ ہی نہ بولیں پئی نا۔ ہن تیری زبان وچوں ایہہ بھرا والا لفظ۔ ویسے افسوس والی گل ہے، توں واقعی نیچ تے گھٹیا بندہ ہے، سمجھ آئی نا؟ ویکھ لا، جتی، کپڑا، تینوں زندگی دی او عیش و عیاش کرائیساں گیا نا، کدی زندگی دے وچ کوئی سوچیا ہی نہ ہوسی۔ الحمدللہ، میں اچھے کپڑے ہن وی پاندی ہاں۔ ایہہ کوئی نہیں، میں پہلی واری کپڑے پانے آ، ٹھیک ہے نا؟ اس توں وی اچھے امپورٹڈ قسم دے۔ مینوں کوئی ضرورت نہیں۔ تے اپنے دماغ وچ جیہڑی گندگی بھری ودا نا میرے واسطے، ایہہ گندگی کڈھ چا۔ بھرا نوں دسیں کوئی نہ، تے شام تائیں سوچ لے توں، کوئی نہیں رولا۔ موقع دے مینوں، اک موقع دے زندگی دے وچ، توں آکھسیں کسے بندے نال لائی آ۔ نکل، دماغ نہ خراب کر، چل جا، دفع ہو جا۔ اتنا گھٹیا انسان ہے نا، ایہنوں شرم نہیں آندی پئی کہ اپنے دوست دی بہن نال کس حد تیکر جاندا پیا ہے۔ میں اتنیاں گلاں کیتیاں، اوہنوں شرم ہی نہیں آئی۔ پر اوہ صحیح آکھ گئے، غیرت مند نوں شرم آندی اے، تے نالے شرم والے نوں شرم آندی، جیہڑا بے شرما ہووے، اوہنوں تے شرم آ ہی نہیں سکدی۔ پاگل اے نادیہ توں وی۔ اج ہی جا کے اپنے بھرا نال گل کردی ہاں کہ اس بے غیرت بندے دا گھر آنا جانا بند کر۔ لعنت ہے تیری زندگی تے دلیا۔ فرزانہ، مینوں یقین نہیں آندا، توں آہنی ایں، میں کیویں مناں؟ میرا دوست ہے، جگری دوست ہے، اج تئیں اس حرکت نہیں کیتی تے اج اس حرکت کرنی۔ پریمی، تینوں ایہی ہے بھئی میرا دوست ہے، ٹھیک ہے، لیکن تیرا بھرا تے نہیں نا ہیگا۔ او دوست تے وڈھن توں نہیں رہندے۔ توں ایہنوں جتنا سمجھا لویں نا بھابھی، ایہہ بندہ اس تے انھا بھروسہ کردا ہے۔ کی ہویا ہن؟ کیوں ایڈا غصے چ؟ بالاں والی گل اک نہ کیتی کر۔ دوئی ایہہ گل ہے، جیہڑا ہوندا نا دوست، او اک ہیرا ہوندا ہے۔ جیہڑا ہوندا نا پر ایہہ ہیرا نہیں۔ جیہڑا ہوندا نا بھرا، او سونا ہوندا۔ سونا ٹٹ جاوے تے جڑ جاندا ہے۔ ہیرا ٹٹے تے نہیں۔ بھرا او ہوندے نے جیہڑے نال رل کے جمے ہوون، بیلی بھرا کدی وی نہیں ہو سکدے۔ کیوں نہیں تسی گل نوں سمجھدے پئے؟ ایہی گل میں تیرے بھرا نوں سمجھانا میرا راستہ ڈک کے تے مینوں آکھیا کہ میں تاں اس گھر وچ تیری وجہ توں آمدا۔ سن لا۔ پر جس ٹائم توں گھر نہ ہوویں، میرا تے دل ہی نہیں لگدا، میری اکھیں اگے ہنیرا ہو جاندا ہے۔ تے میں اوہنوں آکھ کے آئی ہاں کہ جیویں میرا پریمی بھرا ہے نا، اونجے میرا توں وی بھرا ہے، کیونکہ توں اوندا بھرا ہے۔ تے بیلی ہمیشہ نا عزتاں دے حفاظت والے ہوندے نے، حفاظت کردے ہن۔ لیکن توں تے میری عزت خراب کرن تے عقل استعمال کرنے، اتلا گل پڑ۔ گل ایہہ ہن اوہی کرنے آں۔ میں اوہنوں آہنا بھئی میں دو چار دن میں کدی کم جانا ہے۔ تے اوہنوں آکھ کے نا تے ساڈے گھر دا دھیان رکھیں۔ تے اگلی گل جیہڑی ہے نا، او میرے دل وچ ہے، ٹھیک ہے؟ تے میں مڑ اگاں پتہ نہیں جاواں یا نہ جاواں، او میرا میٹر ہے، او میرا دماغ جیویں کم کیتا، ٹھیک ہے؟ تے او کوئی وی حرکت کرے نا، تے مینوں اوہدے نال تیرے تے ڈھیر یقین ہے، ٹھیک ہے؟ بھائی، میں چپ ہو گئی اج وی کہ صرف تہاڈا بیلی اس دی وجہ توں، نہیں تاں میں پتہ نہیں کی کر دیونا۔ باقی تہاڈی مرضی، تسی جو کرنا ہے نا، کرو۔ سن لئی گل؟ میں فون نہ کراں بھئی گل سن جاوے؟ ہاں، ہن کر فون، اوہنوں آکھ جلدی آ کے نا میری گل سن لا۔ تے اسی آکھساں بھئی اسی چار کو دن جاندے پئے آں، شادی ہے۔ ہاں۔ تے ایہہ نادیہ تیرے حوالے، بھئی تیری بھین جو ہے۔ نہیں، انج نہیں، توں وی گھر رہویں۔ او اگلی گل چھڈ دے، اڈوں انج وی نہیں عقل ہے چھڈنا۔ گوشت ننگا پیا ہووے تے کتا جھٹ مریندا۔ چلو ٹھیک ہے، میں رہواں۔ جا اندروں موبائل چا لے۔ جتھوں تک چھوہر گلاں کردی ہے نا، کملا گل کرے تے سیانا قیاس کرے۔ ہیلو، احمد شیر، کی حال ہے یار؟ میں تے، ابل تے اورے آ جاویں نا، میں جانا اتھے کم، اتھے ساڈی پتریر ہے تے اوندے منگیوا، تے مڑ دھیاں دے کم میں جانا پوندا ہے۔ تے ہاں، نہیں، نہیں، گھر دی گھرے ہی ہونی ہے، لیکن مڑ وی تیرا ہونا ضروری ہے۔ توں میرا دوست ہو، تے تینوں پتہ ہے، میں دنیا چ اپنی برادری چ کسے تے وی اعتبار نہیں کردا، تے تیرے تے اعتبار کردا۔ تے توں ہنے آ نا، توں اتھے گھر رہو تے میں ادوں ہو لواں یار۔ ابل تے میں نا شامی آ جانا، جے میں شامی نہ آیا تے میں دمی لازمی آ جانا، تیرے نال میں رابطہ وی رکھساں گیا۔ ہاں، چلو ٹھیک ہے، ہنے آ۔ کی آہندا؟ کہندا میں آیا، میں آیا، پریشان نہ ہو۔ تے تسی وگ جاؤ۔ میں کہیا نہیں، میں تیرے ہوندیاں جاساں گا۔ ہن میں وگ جاواں یا اوہدے ہوندیاں جاواں؟ نہیں، اک وار اوہنوں تسی سمجھا جاؤ نا۔ ہاں۔ تے فیر وگ جاوے یار۔ چلو، میں مزید اوہدے نال رابطہ کرینا، ہیں؟ چلو ٹھیک ہے۔ آمد شیر، اک وار توں ہتھی چاڑھ، تیری او حالات کرنی ہے نا، بھئی کسے دیاں دھیاں بھیناں ولے توں نظر وی چک کے نہ کدی ویکھسیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ پر منجی مک جاونی ہے، پراں پراں ہوندی جانی، کی ہو گئی؟ تے ہور میں کی کراں؟ تے نال میرے کی کوئی، اللہ معافی دے، جراثیم؟ تے کیوں میں تیرے نال بہواں؟ تیرے ورگے لاسی بندے کول بہنا ہے میں؟ شرم کر، کیوں تیرا توں بھرا۔ شرم کر کہ میرے بھرا دا دوست ہے۔ او تیرے ورگے بے غیرت بندے نوں تاں موت وی بہوں لیٹ آندی ہے۔ میں تے آہنا میں ہنے ہی مر جاواں، پر اونج نہیں تیرے تے۔ اللہ نہ کرے۔ بلکہ میں تاں بہوں دیاں دا مویا وداں تے ایتھے۔ لیکن میرے واسطے اوہو بھرا ہے توں، ٹھیک ہے نا؟ میں تینوں کل وی بھرا سددی ہم، اج وی اور ہمیشہ سدیا رہنا ہے۔ اتنی دوری جیہڑی ہے نا، ایہہ چنگی نہیں ہوندی۔ ویکھ، تیرے بھرا خود سدیا، دو دیہاں واسطے او وگ گیا۔ او توں کیسا بے غیرت بندہ ہے، میں تینوں بھرا سددی پئی ہاں تے توں ہٹ کے مڑ او لاسیاں والیاں گلاں۔ ایتھے بے غیرت تے غیرت والی تے گل ہی ختم ہو گئی۔ جدوں تیرا بھرا خود ویندا وا دیندا پیا ہے ایتھے۔ گل تاں سن۔ اپنا ہتھ پچھے کر۔ ہتھ پچھاں کدے کراں، میری گل۔ میرا دوپٹہ چھوڑ۔ واہ، آمن شیر ہی ہے نا۔ جدوں ملک دی نظراں چ گر ونجیے، کے فائدہ تاک والا ہے۔ لکھ لعنت ای کھادیاں ٹکراں نوں۔ توں میرا دوست بنیا، توں میرا یار بنیا۔ لعنت کری ایہو جہی یاری تے۔ توں تے یار مار نکلیا، یار نوں نکلیا۔ تینوں ہن میں ماراں وی تے ہتھ پلیت کرن والی گل ہے۔ کنجرا، توں ویکھیا ہی نہیں۔ میں تیرا دوست ہاں، میں تیرے تے کیڈا اعتبار کیتا۔ میں تینوں اپنا نمک کھوایا، توں نمک حرام آ۔ توں اتنا وی نہیں ویکھیا۔ توں تاں آکھیا بھئی دو ترے دن رہنا اس تے میں موج مستیاں کرساں۔ تینوں میں کرا لینا موج مستیاں۔ ایدھر میرے نوں ویکھ۔ ہن کدے ویکھنا ای؟ کانا تے انھا ہو گیا، غلطی ہو گئی۔ غلطی ہو گئی پریمی یار۔ بھائی، تہانوں میں بار بار ایہہ گل کیتی ہے کہ بندے دی پرکھ رکھیا کرو، کیہڑا بے غیرت ہے تے کیہڑا غیرت مند ہے۔ افسوس یار، میں ہن تینوں کی آکھاں، میرے کول لفظ اتنے نہیں۔ لعنت کرن کا دل نہیں کردا، او وی کسے انسان نوں کریوے، درندے نہ کریوے۔ دفع ہو جا، دفع ہو جا، اجے کھلوتا ایتھے۔ بھائی، میں تہاڈے اگے ہتھ جوڑ کے منت کردی ہاں، ایہہ میری منت وی نے تے میری قسم وی سمجھو۔ نادیہ۔ تہانوں میرے سر دی قسم، اج توں بعد تہاڈا کوئی وی بیلی ہے، اوہنوں تسی گھر دی دہلیز وچ کدی وی نہ لے کے آؤ۔ نادیہ، میں وی شرمندہ کہ تسی مینوں اڑدے رہے تے میں نمک پلیت نوں گھر واڑیا۔ ایہہ گھر وڑن دے قابل ہی نہ۔ گھر تے گھر رہ گئے تے باہر کڈھن دے وی کوئی نہ آئی ہو جے بیلی۔ بس بھائی، اگے توں کوشش کرو کہ تہاڈی ٹھیک ہے سنگت ہے، اوہنوں باہر رکھو، گھر نہیں۔ دل تاں میرا کیتا پیا میں کتا چھڈ دیواں تے کتے والی جگہ تے اوہنوں بنھاں۔ پر نہیں، دفع کیتا، مگروں لتھا۔ اج توں بعد میں توبہ کر لئی، کوئی دوست نہ بنی سا۔ بس بھائی، مینوں ایہی امید ہے تہاڈے تے۔